ਕਰ
سن ہندو کلمہ پڑھ لیندے سن آپ بچپن دا زمانہ تے بیمار ہو گئے نے طبیب ہندو سی اونوں سنیا پی دیا جی حضرت پاک یزید دا بچہ بہو بیمار ہو گیا ہے آیا کہ او دا علاج کر جا اونے آکھیا میں سنیا میں اونوں جنا دیندا ہے کلمہ پڑھ لیندا ہے میں نہیں جانا میں نہیں جانا اونے آکھیا جی علاج کس طرح دے دا اونے آکھیا کوئی جڑی کمیز او بچہ سبحان ایک پاس عثمان غنی نے یارو کتنی سونی مجلس ہو